انج کر کے قانون بنایا ہے، دستور بنایا ہے، نظام بنایا ہے، قاعدہ نظام بنایا ہے۔ فرمایا کہ اساں موسیٰ علیہ السلام دنیا تے مبعوث کرنے آگے، اساں موسیٰ علیہ السلام فرعون دے سامنے کرنے آگے۔ اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دے آن تو پہلا انج کر کے حالات پیش کیتے، دسیا گیا محبوب اپنی امت نو دسو 40,000 فرعون نے مسلمانہ بچیاں یعنی کہ بنی اسرائیلیاں تے بچیاں دیاں گردناں تے چھریاں چلائیاں، ایک دو نہیں پورے 40,000 بنی اسرائیلیاں تے بچیاں تے گردناں تے چھریاں چلائیاں گئیاں، ماں دیاں چھاتیاں تو بچے اتار لے گئے، ماں دیاں گوداں دے وچوں بچے کھو لے گئے، تے ماواں دے سامنے بچیاں دیاں گردناں تے چھریاں چلائیاں گئیاں، تے اللہ تعالیٰ نے فیصلہ کر لیا ہے اے نظام انج کر کے کون کراپا بندا جائے گا۔ اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام کو مبعوث فرمایا، اللہ تعالیٰ نے موسیٰ پیغمبر نو دنیا تے مبعوث فرمایا، پھر موسیٰ آ کر کے توحید دا آغاز کر دینے، لوگاں نو توحید دی دعوت دینے۔ موسیٰ علیہ السلام اے بنی اسرائیل دے بندیاں دیاں فیورٹ گلاں کر دینے، یعنی کہ انہاں دے حق اندر گلاں کر دینے، آزادی والیاں گلاں کر دینے۔ یاد رکھیا جے نا اے جڑیاں آزادیاں نے، اے طریقہ نے، اے خون دین تو بعد اللہ آزادیاں دیندہ ہے۔ کہ موسیٰ علیہ السلام دی قوم ہے بڑیاں جاناں دیتیاں نے، آزادیاں انج نہیں لب گئیاں، حتیٰ کہ موسیٰ علیہ السلام انج کر کے جدو لوگوں کو تبلیغ کریا کر دے تے حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دے کسے دی سجی باں کٹ دیتی جاندی، کھبا پاؤں کٹ دیتا جاندہ، پھر سولی دے پھندے تے لٹکا دیتا جاندہ، پھر تپے سٹ دیتا جاندہ، تے اللہ تعالیٰ کی کہنا چاہتے نے، اللہ فرماتے نے کہ اساں توانو نجات دلوانی ہے، کہتے تو نجات دلانی ہے، فرعون تو نجات دلوانی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام انج کر کے اپنی قوم نو لے آئے، لے کر کے جارن تی سامنے بیکے آئے پانی دیاں موجہ نے، پیچھے بیکے آئے فرعون دیاں فوجہ نے، تی موسیٰ علیہ السلام پریشان ہو گئے، اللہ سونے کی بنے گا کی بندہ پی آئے۔ اللہ فرماتے نے میرا موسیٰ پیغمبر پریشان نہیں ہونا، پریشانیاں نہیں لینی، میں اللہ تعالیٰ تواڈے نال جڑے ہاتھ دے اندر آسا پڑے، ہاتھ دے اندر جڑی سوٹی پڑی گئی، میرا موسیٰ اس پانی دے اندر مارنا تیرا کام ہے، میں اللہ پاک وچ 12 راستے بنا دینا، میں اللہ تعالیٰ کا کام ہے۔ موسیٰ نے چھڑی ماری ہے، اللہ نے 12 راستے بڑا چھڑے نے، پھر اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام دی قوم نو آزادیاں دیتیاں نے، فرعون دی قوم نو اللہ نے غرق کر چھڑے آئے، پھر اللہ تعالیٰ دا قرآن اعلان کر دائے وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَبِّكُمْ عَظِيمٌ۔ اللہ تعالیٰ فرماتے نے میرا موسیٰ اپنی بنی اسرائیل بندیاں دے کولو پوچھنا میں توانو آزادی عطا کیتی ہے، او ویلا یاد کرو کہ جدوں توانو فرعون تواڈیاں گردناں تے چوریاں چلایا کردا، اس ویلے نو یاد کرو نا جدوں فرعون تواڈے بچیاں دیاں گردناں تے چوریاں بھی چلایا کردا، تے فرعون تواڈے کولو پتھر دی کٹائی کراندا تے تواڈے
گردناں تے نشان پہ جاندے تواڈے جسم لہو لوہان ہو جایا کر دے اس ویلے نو یاد کرو نا بنی اسرائیلیو جدوں تسی غریب ہوندے ساتھ تواڈے کول ٹیکس عطا کیتے جایا کر دے ماضی نو یاد کرنا اس ویلے نو یاد کرتی اس وقت نو یاد کر پتہ ہی لگیا کہ رب آزادی عطا کر دے بنا رب اللہ تعالی نعمت عطا کر دے بنا پھر رب نو بھول نہیں جانا چاہیے اپنے رب تو دور نہیں ہو جانا چاہیے آج کی ویکھیا کہ آزادیاں لبدیاں نے اسی رب نو چھڈ دینے ہاں آزادیاں لبدیاں نے کہ اللہ دے رسول تو دور ہو جانے ہاں آزادیاں لبدیاں نے اس قرآن پاک تو اسی دور ہو جانے ہاں آزادیاں لبدیاں نے حدیث پاک تو اسی دور ہو جانے ہاں آزادیاں لبدیاں نے کہ سونے ہاں آزادی لب جائے تھی اسی بے شرم ہو جانے ہاں آزادیاں لب جانا مسلمانہ ماں پہنا اپنے سر تو دوپٹے ختم کر دے دیا نے انج دے لباس پا دیا نے جن دے بارے میرے نبی نے منع فرمایا گئے ایک وقت آئے گا تی عورت برہنہ ہوئے گی سونے ہوتا کی وجہ ہوئے گی کپڑے پائے گان گے پر انہاں دا وجود نظر آمدہ ہوئے گا انہاں دا جسم نظر آمدہ ہوئے گا آج نظرات دوڑانا آج دیا مسلمانہ میری ہماں پہنا نے ٹی شرٹ دی طرح طرح دے ٹرو در پا دیا نے کچھ خدا دا خوف کرو تی میرے نبی دیا حدیث مبارک سن کے تی ڈر جا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک قیامت نشانی ہے عورت برخانہ ہوئے گی دسنا نظرہ دوڑانا ہر دن تجھے تجھے چوک دے بیچنا انج دیاں خلاصت والی عورتاں نظر آن گیا پھر نعرہ لگان گیا تھی ساڑا حق دیو نا آزادی مار دے نام تو بڑا کچھ بے غیائی پھیلان گیا اس وقت میری ماں پہن ہے آزادی لب جائے دائندہ یہ مقصد نہیں ہے اسی تہذیب بھی پول جائیے آزادی لب جائے اسی تمدن بھی پول جائیے آزادی لب جائے اسی ثقافت بھی پول جائیے آزادی لب جائے اسی شریعت بھی پول جائیے نہیں کہ اللہ پاک نو نہیں پلڑا اللہ پاک تو دور نہیں ہوڑا ایتی حضرت موسیٰ علیہ السلام ہے وجہ قوم اللہ تعالیٰ نے جدو آزادیاں دی دیا نے اپنے رب تو دور ہو گئے اللہ پاک دا در چھڑ کے تی بچڑے دی پوجا کرنی شروع کر دیتی بچڑے دی عبادت کرنی شروع کر دیتی اپنے رب تو دور ہو گئے اپنے رب تو دور ہوندیا روندیا اپنے رب تو دور چلے گئے پھر اللہ پاک فرماتے نے وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ او اللہ والیوں کے ویلا یاد کرو نا وقت یاد کرو نا جدوں تانوں اساں فرعون دے کولوں آزادیاں دلوایا اج تسی ساڈے سامنے کھڑے ہو گئے ہو اج تسی ساڈے نال بھی بغاوتاں کرنیاں شروع کر دتیاں نے اج تسی ساڈے نال بھی دشمنیاں پانیاں شروع کر دتیاں نے اس ویلے نو یاد کرتی اس ٹائم نو یاد کرنا اللہ پاک دسنا اے چاہتے نے جے تسی باغ نہیں آؤ گے میں اللہ تعالی تانوں دنیا تے اندر بھی عذاب عطا کر دیواں گا میں دنیا تے اندر بھی تواڈے تے عذاب نازل کر دیواں گا اللہ پاک نے کیڑا عذاب بنی اسرائیلیاں تے نازل کیتا گیا فرمایا کہ والجراد والقمل والضفادع والدم آیات مفصلات اللہ تعالیٰ نے انج دا عذاب عطا کیتا گئے جوان دا اللہ نے عذاب عطا کیتا گئے مہنڈک دا اللہ نے عذاب عطا کیتا ہے اللہ تعالیٰ نے خون والا عذاب عطا کیتا ہے انج کر کے کر دے برتن چک دینے تے وچ جوان نظر آندیاں نے کر دے برتن اٹھان دے نے وچ مہنڈک والا عذاب ہی عذاب نظر آندا ہے کر دے برتن اٹھان دے نے تے پانڈیاں وچ خون نظر آندا ہے اللہ تعالیٰ ہی دسنا چاہتے ہیں جے میں تانوں آزادی دے دیواں نا میں تانوں آزادی والی نعمت دے دیواں تسی مینوں بھول جاؤ گے تا میں تانوں عذاب عطا کر دیواں گا ایک گل دا فیصلہ پا دیا جواب